अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो जी दोस्तों? मैं थोड़ा भिरा मलिक हमीद उम्मीद करे ना कि सारे दोस्त आप ठीक हो सन। अल्लाह पाक सारे दोस्तों को सलामत रखे ते दुआ करो अल्लाह पाक इन बदलों को कहीं पासे राह लाने वे फसल तैयार इन। जी दोस्तों, अज वाली कहानी नाल हाजिर थी गई हाँ। परसों मैं एक वीडियो बनाई आई, तुसा डिठी हो सी साबिर जरवार वाली। जिहड़ी वीडियो दे विच उन्हां मरीड़ी खानदान के दो बच्चे बमाए असला नपे हैं ते वत उन्होंने को छोड़ दिता ने। वीडियो तुसा डिठी हो सी दोस्तों। इस वीडियो तो बाद ये वीडियो तो रिलीज़ की है साबिर जरवार। उस तो बाद एक बई वीडियो रिलीज़ थी है पुल शिखानी बाजार की। ये तुसा वीडियो देखो। जी दोस्तों, ये वीडियो डिठी वे। ये वीडियो जिस टाइम ये बच्चे बाजार दे विच आन, उथा मरीड़ी खानदान के बच्चे कोई अपना सौदा सलफ घिनण वास्ते आन। मरीड़ी खानदान का मौकिफ ये है क्योंकि सारिया दुश्मनियां असां बाजार नहीं वाई सकते अपन दुश्मनियों की वजह को। इस वास्ते सारे जेड़े बाजार के छोटे मोटे काम हैं, ये सारे बच्चे बाजार वहन। जेड़ी कोई जरूरत की चीज़ होंगी है सारे ये बच्चे बन के घिन के आंदे। क्योंकि सारिया दुश्मनियां अगर असला सारे बच्चे गिदी वदन तो ये अपनी हिफाजत वास्ते गिदी वदन। हुण मरीड़ी खानदान का मौकिफ ये है कि क्या सारे बच्चा भूखी खानदान के कहे बंदे नाल छेड़े, कहे बंदे को हक्कल नीति ने। वो आदन सारे बच्चा तो भूखी खानदान के कुत्ते कोई वटा नहीं मारा। असा अज तक उन्होंने नाल नहीं खिड़ाया। अगर सारे बच्चे बाजार अपना सौदा सलफ घिनण वास्ते आने ते अपनी हिफाजत वास्ते अगर असला गिद्दी भी वदन तो इन्हां दा हक नहीं बनता कि सारे बच्चों को उथा नपा ने। व तुसा आप वीडियो दिठा वे कि उथा दो चार थप्पा भी मारिया ने। थप्पा मार के तशद्दुद करके बाजार दे विचों उबैर लुगी जाते घिन गए जिथा वंज के उन्हें ये वीडियो बनाई है। हुण मरीड़ी खानदान याद है भी कल को इन्हां दा तो बंदे बाजार वदन, वो भी तो अपनी हिफाजत वास्ते असला गिद्दी वदन। कल को असां कहीं बंदे को नप गिनूं तो असां यह गाल मौकिफ इहो रखूं कि ये जी साकू मारण वास्ते आए तो वध के बनसी। दोस्तों, मेरा जिहड़ा मकसद है अगर मैं उस वीडियो के वीडियो बनाइए तो मेरा फर्ज बनता है कि मैं इस वीडियो दे भी वीडियो मैं बनावा। अगर साबिर जरवार का मौकिफ मैं बयान किया तो मरीड़ी खानदान का मौकिफ भी मैं को बयान करना चाहिए। हुण जेड़े सारे इस इलाके दे जेड़े अगवान हैं, चिटपोश हैं, सारी अलिफ तू ये तक हर चीज़ का उन्हां को इल्म है, हर चीज़ का उन्हां को पता है। हुण ये मसला इत्थां ही हल भी थी सकता है। अगर एक कोशिश करन ना, ये मसला हल थी सकता है। तो दोस्तों, जेड़े नुकसान थे पैन दुहां घरां दे नुकसान थे पैन, कोई एक घर का नुकसान नहीं थिया पिया। हुण अल्लाह पाक शाके खाक को जन्नतुल फिरदौस आला मकाम अता फरमावे, उनके कबीरा सगीरा गुनाह माफ़ फरमावे। अल्लाह पाक बसरे मरीड़ी का भी अगू का निज़ाम जड़ा है ना अल्लाह पाक अच्छा करे, उनको भी अल्लाह पाक
جنت الفردوسی اعلی مقام عطا فرماوے۔ تو دوستو یہ دوہے شیر جوان اس دنیا تو لگے گئے، یہ ہن قتل و غارت نال دوہے جوان واپس کو نہیں آونے، نہ شاہ کے کھک واپس آونے نہ بسرے مریڑی واپس آونے۔ ہن دوہاں گھراں دا کیڑا وڈا نقصان تھی گئے۔ شیر جہاں جوان ہیں، دلیر جوان ہیں جڑے اس پنگے پوزے دے وچ اس دنیا تو لگے گئے، بچے یتیم تھی گئے، عورتاں بیوہ تھی گئیں، بے کتنے نقصان اتھاں تھی سے۔ ساڈا مقصد یہ ہے کہ آون والے وقت دے وچ کوئی نقصان نہ تھی۔ اگر اتھوں والے جڑے وڈیرے ہیں، سیاستدان ہیں، خاص طور کھوسا برادری جڑی اتھا بیٹھی ہے، کھوسے سردار بیٹھن، کیا انہاں دا پانی نہیں چڑھتا؟ سید بیٹھن انہاں دا پانی نہیں چڑھتا؟ ساراں دا پانی چڑھتا ہے۔ اگر کوئی اگاں تھی وے نا، ساراں دا پانی چڑھتا ہے۔ اگر جتنے اتھوں دے عمائدین ہیں، اگر انہاں دا پانی نہیں چڑھتا تو دسن اساں اپنے علاقے دے جڑے ساڈے وڈیرے ہیں، جڑے ساڈے علاقے دے سیاستدان ہیں، زمیندار ہیں، وت اساں انہاں دی منت کرنے ہیں، اتھوں والے اساں اپنے جڑے بزرگ ہیں انہاں کو اساں ٹور کے گھن وینے ہیں دوہاں پارٹیاں کو۔ مقصد تو یہ ہے کہ یہ راضی نامہ تھی وے، جڑی اتھوں دی عوام ہے، اگر یہ عوام بھی کٹھی تھی ونے تے دوہاں تھوکاں دی منت کرے چا تاں ہی راضی نامہ تھی سکتا ہے۔ ہن جڑے ساری موجودہ گورنمنٹ بیٹھی ہے، اگر ساری پرائم منسٹر محترمہ مریم نواز صاحبہ اس علاقے دے سرداراں کو آکھے چا بھی انہاں دوہاں پارٹیاں کو بلہا کے راضی نامہ کراؤ جڑا قرآن و سنت دی روشنی دے نال ہوئے، یہ ناممکن گال تا نہیں، بالکل تھی سکتا ہے راضی نامہ، اور انہاں دا راضی نامہ ہونا چاہیے۔ اساں تا ہن یہ گزارش کر سکتے ہیں کہ یار تساں اپنے بچہ کو اسلحہ دیون دی بجائے سکول بھیجو، انہاں کو تعلیم دیو یار، انہاں کو یہ اسلحے والے پاسے نہ لاؤ۔ بچوں دے ذہن دے وچ ہونے نال جڑا ہے یہ دشمنیاں دے بیج نہیں بونے چاہیے۔ اج یہ بچے 3 بور پستول گندی بنے، یقین کرو اگر اس سلسلے کو اتھا نہ روکا گیا تو انہاں دے ہتھاں دے وچ کل کلاشنکوف ہو وت قتل و غارت کتنی تھی سی۔ اس ایج دے وچ بہت ہی نازک ایج ہوندی ہے۔ اس ایج دے وچ بچہ ابتدائی مراحل دے وچ ہوندا ہے، بچے دے ذہن جیڑے پاسے تساں لا دیو اسے پاسے لگ پے۔ اگر ہونے نال اگر اپنے بچوں کو اسلحہ دے کے این دشمنی دی وچ جھونک دیتا تو اساں بہت بڑا نقصان کرے سو۔ یار ڈیرہ غازی خان یقین کرو اتنا محفوظ علاقہ ہے کہ جہاں کوئی حد حساب کو نہیں، راتی بھی لوگ اتنا سفر کریں نہ ودے، یقین کرو کوئی پریشانی کو نہیں ہو۔ ہوں یہ دشمنیاں دی وجہ کو یقین کرو پورا علاقہ ڈسٹرب ہے، صرف یہ 2 خاندان نہیں، پورا علاقہ پریشان ہے اس دشمنی دی وچ بھی اس دا رزلٹ کے نکل۔ اللہ پاک کو دعا مانگنے ہیں کہ انہاں کو اللہ پاک سیدھا راستہ دکھاوے تے ہدایت دا راستہ دکھاوے۔ یار یہ جڑا کام تھیندا پی یہ کو اچھا نہیں تھیندا پیا۔ اس علاقے دے لوگ کٹھے تھی کہ ایک امن ریلی کڈے تاکہ اقتدار دے وچ جڑے بیٹھن انہاں تک یہ آواز پہنچے۔ جڑے اس علاقے دے چند بندے اگے بھی کوشش ہن کہ انہاں دا راضی نامہ تھی وے، 2-3 دفعہ کوشش اگے کیتی بھی گئی ہے۔ انہاں دے وچ دوہاں تھوکاں دے وچ انہاں دے جڑے صلاح دیون والے ہیں
کوئی کے جی صلاح دیندا ہے کوئی کے جی صلاح دیندا ہے تو ساری انہاں ڈوہاں گھراں کو گزارش ہے کہ یار تساں بہ کے آپ سوچو آپس وچ بہ کے تے راضی نامہ کرو جڑے تھوکو صلاح دیندے کھڑوتن جڑے گولیاں دی زد وچ انہاں کو نہیں آونا بالکل کو نہیں آونا نہ تھوڑے مشکل ٹائم وچ انہاں تھوڑے نال کھڑو ہونا ہن جڑے تھوڑے صلاح دیون والے ہن یہ ڈوہاں گھراں دا جتنا نقصان تھیے انہاں تھوڑی چوکھی ہیلپ کی تھی چا کتنی مدد کی تھی نے تے جڑے بھرا ایک کمنٹ دیندے بیٹھن تو شیر ہمیں تو دلیر ہمیں یار مہربانی کرو تساں بھی اس بھا کو پھوکے نہ دیو یہ بھا کو بھڑکاؤ نہیں اس بھا کو بجھاون دی کوشش کرو یار کمنٹ دے وچ تساں انہاں دی حوصلہ افزائی نہ کرو انہاں دی حوصلہ شکنی کرو انہاں کو سمجھاؤ کمنٹ دے وچ بھی انہاں کو سمجھاؤ کہ یار اے اچھا کام نہیں ساری تے ڈوہاں تھوکاں کول گزارش ہے کہ بچوں کو دشمنی والے پاسے نہ لاؤ یار تساں اپنے بچوں کو کیسے دے کے ویسو ہر والدین کی کوشش ہوندی ہے کہ میں اپنے بچوں کو اچھا مستقبل دے کے وینا میرے بچے میرے بعد آرام تے سکون دی زندگی گزار سنگے اساں اپنے بچوں کو دشمنیاں دے کے ونجوں تو اساں ناکام ہیں کیسے دے کے میں دے پہ دشمنیاں دے کے میں دے پہ اساں تے دنیا تو ٹر ویسوں اگوں سارے جیڑی آون والی نسل ہے وہ صرف یہ اصلہ گھن کے تے بس اتھیں کھڑے رہاں ہوں ڈوہاں گھراں دا سکون تک کو نہیں نا ساری رات جاگ دین پارے دین دن بازار نہیں ون سکتے دشمنی دی وجہ کول اس تو بہتر نہیں کہ بہ کے بندہ راضی نامہ کرے چا اللہ پاک معاف کرنے والے کو بہت بڑا اجر رکھے اگر معاف کر رہے میں ہک بہ کو تو اس تو اچھی گال کو نہیں تو قرآن و سنت دے مطابق جڑا سارا اسلام آدھا ہے اس دے مطابق فیصلہ کریں چاہ اگر کہیں تو چٹیاں آدھی ہے تو اس سے بشاک چٹی رکھیں لیکن اس راضی نامہ ہونا چاہیے یار یہ سلسلے کو تھی ہوں بند ہونا چاہیے یہ سلسلے کو تھی ختم ہونا چاہیے یار بڑی تکلیف تھی ہے جڑے لے یہ دے ہیں نا ہم جوان سونے سونے جوان شیر جوان جنہاں کو ماں پیو بڑا اوکھا پلیندا یار پال کے جڑے 20 سال 22 سال عمر تھیندی ہے وہ گولی دا نشان بن کے لگے ویندے ساری زندگی واسطے ماں پیو دی کمر ٹوٹ ویندی ہے ساری زندگی دا ماں پیو کو دکھ لگ ویندا یار مہربانی کرو دوستو یہ دشمنی کو تھی ختم کر لو یہ دشمنی دی وچ کچھ شے نہیں رکھی گئی کوئی شے نہیں رکھی گئی اپنی آون والی نسل بچاؤ یار اپنے بچوں کو قلم ہتھے دیو قلم کلاشن ہتھے نہ دیو قلم دیو بچوں کو شعور دیو یار جو تھوڑے بچے کل کو اچھی پوسٹ دے تے بہ کے تے اپنا مستقبل بناویں جی دوستو یہ آج دی آئی ویڈیو کل انشاءاللہ زندگی رہی تو کہیں نویں ٹاپک دے نال حاضر تھی سنبھراواں دی خدمت کل تک اپنے برا ملک حمید کو اجازت رب سونے دے حوالے اللہ حافظ